اللہم لولی قلب حجت بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی حادثات و فی کل ساعت من ساعت اللیل والنہار ولیم وحافظا وقاعدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ورزقته وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد وآجل فرج آل محمد اللہم صلی علی محمد وآل محمد. صلوات سارے پڑھو اچھو بلائے تکلیف فرماؤ صلوات. وارسمان دی آمد اور سلام کی واسے اچھی صلوات. صلوات عظیم عبادت ہے ولائے مہربانی کرو صلوات. نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری یا علی علیہ السلام بابا قلم صلوات. اللہم صلی علی محمد وآل محمد. دعائے وارث سمانا اور عبادت اپنے دربار منظور فرما. مومنین نہ تو رہا ذاکرین دی پڑھائی میں عقید دے چار لفظ بانی مجلس میں بیان آئے خرچ و خرجات لنگر تو ہم نظر نیاز وارث سمانا اپنے دربار منظور فرما. تو کوئی نو بندہ نہیں نہ کوئی نہ دے تبرکن حاضری یہ تو مجلس بھی میں اتنی مجلس پڑھنی ہے جو میری حاضری ہو جائے واللہ مجھے اپنی طبیعت صحیح نہیں دو ترائے دیاں تو بخار ہے میں بھئی مجلسوں دی تمازل کرانا چاہتا یہ مجلس تو نہیں کی تھی کیونکہ تھوڑا نقصان ہی ہے دوندہ ہاں میں چاہنا ہے کہ میں توڑ ون کی فاتح پڑھا داری دے حوالے نال مجھے بہت بڑا مقام ہے بہت بڑی محنت ہے بہت بڑی قربانی ہے. بے شک بے شک گل سچی ہے کہ بھائی کرنے دے بیان ایسے بندے جڑے ٹورن صدیوں تو بعد ایک خلا پورے تھی. بے شک بے شک جی میں چنگے ذاکر دی تعریف ہے نہ صحیح یہ میں چنگے مومن تے چنگے عزادار دی بھی تعریف ہے کچھ نسلوں تک جی میں ذاکر یاد رہا دے نا اوہیں عزادار تے مومن بھی یاد رہا دے کیونکہ جی میں جہاں کو ذاکر دی سیٹ خالی ہوندی ہوں میں مومن بہن والے دی جگہ خالی ہوندی ہے کوئی ڈھیر عرصے تک یاد رہا دے. فرمانے میرے مولا تو منن والا جڑے ٹرسی ہو شہید ہے تو پکی گال ہے شہادت دی موت ہے. موت نہیں انتقال ہے یہ موت صرف بہانہ ملاقات مولا علی دا. انہاں ڈیٹا گل سنو یہ منگی ہوئی موت ہوگی ہے ہر بندے کوئی نہ تاریخ ہے موت آ بھی نہیں سکتی کیونکہ ترائے شعبان 4 شعبان ترائے کو سردار دی آمد ہے 4 کو دے نوکر دی آمد ہے درمیانی جڑی رات ہے ان دی میں کتنی تعریف کر سکتا کتنی پاک رات کتنی نیک رات. یقینی بات ہے کہ مومنہ کو اجازت مل دی ہے مجلس سنن دی ونجو اپنی مجلس سنو عزدار تے مومنہ دے روح تو دے وچ موجود ہے اور سن دے پہلے میرے مولا حسین دا ذکر کہ تھوڑی اپنی سوچ ہے نا جو کوئی دنیا تٹور ونجے تو سا دیو جو کو نہ رہوں کہ حسین دے اکبر برو یا حسین دی غربت کرو ایدہ صلح حسین نے بنائے یا حسین دے دکھے پاسے علی ماں دے بنائے. تو جڑا کچھ حکم ہے میں وہ جملہ شروع کرا اینا چونا چو حسین ہی کے حسین تیرا جواب کوئی نہیں حسین تیرا جواب کوئی نہیں
کدے محب تے عذاب کوئی نہیں علی دا دشمن جتھاں بھی ہوئے کرے عبادت ثواب کوئی نہیں بے شک بے شک واہ جی واہ کفر تو دین خدا کو خطرہ محمد مصطفیٰ کو خطرہ بیعہ تمام انبیاء کو خطرہ حسین ہر کہیں دی پچ رکھی کفر دی گردن تے لچ رکھی سیدہ حسین بسم اللہ جی محسن انسانیت ہے جڑا بندہ اپنے آپ کو انسان سمجھتے نا اکبر دے بابے دا اونتے احسان ہے بہت بڑی محنت ہی بہن تے میرا بھی اے دین سوکھا نہیں بچا نماز سوکھی نہیں بچی نماز پڑھن والا آذان دیون والا آذان بھی دے نماز ہی پڑھ جنہا فادر ٹائم ملی سوچے صحیح نماز کو بچاون والا کون ہے جے حسین بچائیے تو والا سوچیں جو خرچہ کتنا تھا یا اکبر دے بابے بھئی کربلا دی جنگ نہیں صحیح ہے ظلم بے شک شابس ہے شابس اے جنگ نہیں ظلم اے ظلم بے شک میں کیڑے کیڑے جملے پڑھا چلو یہ تو کو سمجھاواں صحیح سوے پار تے جنگ شروع تھی ہے بولو سوا پار تے 909 بجے ترائے تو پہلے جنگ مک گئی 6 گھنٹے ٹوٹل جنگ ہے کربلا کا ایندے 72 شہید تاں سن دے ہوتے پڑھ دے ہیں کربلا 122 شہید ہے جڑی پھٹی لگی ہے 122 شہید جیڑا شہید بنیا نا جنگ کریا عقل ماریا سردار میں لندا پیا حسین جنگ کریں دا بنیا لاش تے لاش چاہ کے جنگ کریں دا بنیا چلو 122 نہیں وہ 72 شہید یعنی کہ 72 حملہ تھا ہی نا حسین دا 6 گھنٹے جکی میں جنگ مک دی یہ مقصد یہ 6 گھنٹی ہے ایک قیامت دن برابر ایک اوے دی ڈھلائے جلے بھیڑ آکھے ہن ڈھل پو میرا بھیرا بہوں گسمی اوے ڈھلے دی جلے بھیڑ آکھے ڈھل پو میرا بھیرا بہوں گسمی تو میں تا بیدان لفظہ دی ذاکری بہوں کرنا اور میری کوشش ہوندی سونے لفظ گھنا ہوا یہ لفظوں کی آخری کرن کڑا تنی مکوے سی مناسب نہیں جو اتنی لبی مجلس کرا کربلا دے میدانی سے 2 شہیدن جنہ دی لاش تے پردہ نہیں رونی ہوتی پہلے تو جان دے ہو وہ تو خود حسین ہے نا جن دی لاش تے پردہ نہیں رونی ہوتی بھئی رومن نہیں نہ مودی لاش تے رومن نہیں نہ دیتا دوجی لاش میرے مولا علی اصغر دیئے کرو میرے سوال اصغر دی لاش تے پردہ دار کیوں نہیں رونیا جلے شبیر اصغر دی لاش شاہ کے ماں کو دیتی ہے نا تو ماں دے ہتھاں دے پترہ انہو حسین دوئے ہتھ متھے کرا کے آدھے میرے چونڈیاں دے تسے پردہ دار میرے آخری سلام ہو پردہ دارہ کو اصغر بھول گئے کوئی شبیر کوئی سجوں آئیے کوئی کھبوں آئیے اللہ رات پردہ دارہ کو اصغر بھول گئے تتے جبے تلتھا بیٹھے آدھا بیٹھے لوگوں میں غریبہ جائیں سطر تے ہے نہیں کی تینوں دا ذہنی نہیں مجلس سلبہ میں تھے کربلا تے تتے جبے تلتھا بیٹھے آدھا بیٹھے لوگوں میں غریبہ میں تو حسین دا چھوٹا دے رضا کے رہا اس ملک دا وڈے تو رضا کر گئے نہ ہو کو اکو زیادہ مسائب سڑا بھئی جانے میرے ممبر تے ہاتھ ہے ہی تو زیادہ مسائب ہے کوئی نہ جدا عباس نو کرا ہوا دا بیٹھے لوگوں میں غریبہ جدا عباس نو کر سکوے نے فخر سمجھدا نبی اندر سلطان جے کو مہر تے چاہ کے مدینہ دے گلیاں ٹردا جبریل جیدہ جھولا جھولیندہ آدھا بیٹھے لوگوں میں غریبہ
ذاکر پڑھ دن سہی حسین غریب سنایا تے کہیں شاہ جواب نہیں دیتا میں سید دا ایمان نہیں وقت دا امام ہوئے سہی آتے میں غریب ہاں کوئی شاہ جواب نہ دے قیامت نہ آوے سی بولو آوے سی نہ قیامت سب تو پہلے یہ زمین بولی آخر حسین غریب نہ صدا اجازت نے قارون موسیٰ میں کو تیرے دشمن نگل چھوڑا شبیر زمین تے ہاتھ رکھ کے آدھے آرام اچرائے ہو موسیٰ میں کو سنجان میں محمد دی دھی دا پتر میں کو سنجان میں محمد دی دھی دا پتر بدل گاج ماری حسین غریب نہ صدا اجازت نے اتنا وصف اتنا پانی کرنے وہاں تنے دشمن ڈوب کے مر جاویں کہیں سن چھوڑے شبیر دی بدل تے نگاہ پئی حسین آدھے تے کو میری امداد ہونی یاد آئیے غریب آدھے انگلے کن گیا ہوئے جلے ڈاہویں دی رات میں جب بھیڑی قاسم دی دی جا گیا شبیر آدھے پچھلی رات وستے ہوئے میرا ترائے بھیڑی نہ روئے نا قاسم دی بڑھڑی ماں نہ روئے بھیڑی قاسم دی میدی چاہ کے وجہ ٹر دیا ہے شبیرہ دے پچھلی رات وسپیا ہویا سہینہ دے میدے ترائے بھیڑی قاسم دی بڑھڑی ماں نہ رویا ایک ہرن حسین دے قریب ہے جڑا بندہ جا تقریر انہا دیکھے صحیح میں لو اپنی زبان چلنا ہے آدھے حسین جلے غریب ہے نہ سجویندہ کیوں ہے شبیر دروا نہیں جلے دا باس تو رہنے غریب ہو جلے دا باس تو رہنے غریب ہو گیا جلے دا باس تو رہنے میں غریب ہو گیا آدھے مولا غریب بھی نسنا اجازت بھی دے میں کل نہ میری قوم میرے نال ہے اجازت نے انہاں نال جنگ کرنا شبیر دے نال سجاتی میرے نانے دی امت ہے نانے دی امت نال حیوان نہیں لڑاونے ہرن اپنے زبانی چچا وین کر کے آدھے بھیڑ دی چادر دا واسطے میں کو ڈساتے تینے بچڑے کائیں مارے مولا انہوں تینے بچڑے مارے تو آدھے میرے نانے دی امت ہے انہوں تینے بچڑے مارے بسم اللہ تو آدھے میرے نانے دی امت ہے شبیر دے چھوڑ دے میدان نانے دی امت نال حیوان نہیں لڑاونے آدھے مولا شاید سجاتا نہیں وے شبیر دے ڈاڑا سجاتا او ہرنے جدہ عید کے دی میں نانے ترس اللہ پاک بھیج کے میں حسین کو منایا ہوں شبیر اد میرے حصے دہرانے اے نسائے کہ میرے حسن بھیرا دے حصے دہرانا مر گئی عجید ہے اپنا شبیر اد ڈاٹا سجاتن حسین اد ڈاٹا سجاتن او ہرنے جنہ عید دے دی میں نانے تو رس پیا ہے اللہ پاک بھیج کے میں حسین کو منایا شبیر اد میرے حصے دہرانے اے نسائک میرے حسن بھیرا دے حصے دا ہرنا مر گئی جی ہے اپنا ہرنا دے مویا نہیں تھوڑی کن پیچھے روندہ بیٹھے شبیر کی نگاہ پئی حسین حقل ماری پرے کیوں بہ رہے اپنی زبان اچ رو کے آدھے تسا بیٹھے آوے لگائے میں یتیم آج میں نوارث ہویا میں پلے میں یتیم آج میں نوارث ہویا میں پرے نوارث میں نوارث ہویا میں پرے نباوا شبیر دے چھوڑنے میدان میں نانے دی امت نال حیوان نہیں لڑاونے کیڑے کیڑے دکھ پڑا کیڑی کیڑی غربت پڑا عددار مومنے نام اسی واہب ایدی شادی ہے برات ویدی پئی ہے کربلا دے نالو گزرے فوجت نگاہ پئی ہے ماں کو آدھے اممہ اجازت نہیں پتہ کرا میں کون غریب ہے جیڑا غربت ہو کے بیٹھا دیتے
ماں اجازت کی ہے وہاں ٹرائیں اتھا ہے جتھا شبیر بیٹھا حیران تھی کہ جتھا آدھے دنیا دے ظلم دا نشانہ میرا سلام ہوئی میرے امام نے قلب و قبضہ تلوار تو متھا چاہے ٹھٹا سا بھر کے آدھے وہاں بے شادی کی تھی گئی وہاں پہ شادی کی تھی گئی آدھے شادی کی تھی تو کون ہے شبیر آدھے پہلے تو نسا کت پہ آوے نے آدھے مولا شادی ہو گئی ہے ارادہ گھن کے پہ آوے نا جو ونیا نجف دے والی دا سلام کنا تے اگر تو اجازت رہے تو میں نجف پہ آوے نا شبیر آدھے ٹور وج نجف دے والی کو میرے سلام دے وے ہاتھ بن کے آدھے مولا جو نجف دے والی پوچھے جو کون سلام دے دا نسو تو صحیح شبیر آدھے ان کو آنکھیں چاہ چھوٹا بچڑا سلام دے دا ہوئی موت ماتم کر کے آدھے تو حسین ہے شبیر آدھے میں حسین میرا اکبر ٹور گئے میرا عباس ٹور گئے اللہ راضی ہونے میں آنکھ اس میں غریبا میرا غریب ہوئے نہ صحیح دنیا داری تے بھیڑ کو پتہ ہی ہوئے جو میرا بھیرا غریب ہے وہ بھیرا بھیڑ دے سامنے آباوے آکھ بھیڑ میں غریب ہو گیا بھیڑ تو برداشت نہیں تھی دی بھیرا دی غربت شبیر آکھے میں غریب ہاں بی بی حقل ماری امہ فضا منج میرے بھیرا کو آکھ بھیڑ پیاتی ماری وانت غریب نہ صدا اوکھے حال تبا میں سوکھے حال ایک دفعہ خیمے دے اندرہ میرے تو زخمی پیشانی چما تائیں سن چھوڑے دئی میں ہاتھ جوڑے بی بی میدان لگی وجہ میری سین ٹھنڈا صاحب کہتی ہے نام میں کنا کہ جو میدان لگی وجہ تو سا نہیں فرمایا جو میرے بھیرا کو پیغام دے اما پیغام دا کرنا اے تا نہیں مکھا جو میدان لگی وان بی بی تے پیغام کی میں دے وان اما ستویں عالم پناہ دے دروازے تے لگی وان آخری کنات کو جنبش دے ہمیں جتنا زخمی ہے نا ہی کتنال کائنات دا نظام پیا چلیں دے دوجی نوے کلی یک میں دے پردے تے لئی بیٹھے نظام پیا چلے دے دوچی نوے کلی یک بین دے پردے تے لئی بیٹھے دائی آگے ستویں عالم پناہ دے دروازے تے آخری کنات کو جو بچنی تھی شبیر تلیاں ٹیک کے اٹھے نویات متھے تے رکھے آدھے آدھا پیاں میری شام دی گئے دن پھر آدھا پیاں میری دربار ونن آلی بہن شبیر آؤ کھاتی کے خیام دے پچھلے پاسے آئے حسین شبیر وہ آیت پڑھی ہے جڑی وسط دورج سوالی پڑھ دے ہیں بھیڑ دے کرنا تے آواز پہنچے عقل ماری سی امہ فضا پتہ کر کوئی سوالی ہے اس سوالی کو کیا پتہ ہے گھارا لے وسط پہنی یا اجڑ گئے دئی کنات دے بہ رہی ہے اچھا ویڑ کر کے آدھے بی بی اجڑ گئی ہے عام سوالی نہیں بھی بھیرا کمر تے ہاتھ رکھ کے روندہ ہو گئی خیام دے پچھلے پاسے بھیڑ بھیجر خیام دے اندے نے بھیرا خیام تو بہرے بھیڑ کیتے سوال خیمے دے پچھلے پاسوں کیوں ہے اندر لنگا شبیرہ دے مجبوریاں بھیڑہ دے مجبوریاں نسا میں علاج ودھاما شبیرہ دے پہلی مجبوری ہے تے کو ملن پیانا ہے ایک بے حیا تیر مارے میری پیشانی دسمی کوئی کپڑا ہی تا کپڑا نے پیشانی دا فون بند کرنا بی بی آدھی حسین بسم اللہ جی بی بی آدھی حسین اندر لنگا پہلا زخم نہیں پہلی پٹی نہیں آج چادر بچائی بیٹھی ہیں تیرے سامنے نہیں چادر دے حصے کرے نہیں ہیں میں تیرے زخمت پٹی بندی ہیں شبیرہ دے ضروری ہو دے زخمت دھوڑ واسے پانی ہی بھی رو کے آجی میرے سامنے کھڑ میں ہنجو نال تیرے زخم دوئے نیا میرے روڑ دی حسرت پوری تھی ویسی تیرے زخم دوئی جو ایسی خیام دے اندر آئے حسین شبیرہ دے نور جی مجبوری میں غریب ہو گیا میں کو نہ کو گھوڑے تو لہاں بڑھا لے نہ کو گھوڑے تے چڑھا
भेड़ उच्चा वैन करके आदि तेरी फौज मुक गई है तो फौज दी भेड़ दी फौज हाजिर रही आ खयाम दे दरवाजे ते आ मैं अपना सिपाही भेजे दिया शबीर खैमे दे अंदर आ बैठा भेड़ भेराव दे नाल आ बैठी शबीर दे भेड़ मैं आखिरी सलाम मसे आया सदा क्यों है भेड़ आदि सदा ही वसे सारे तो टुर गए तेरे बाद निके निके यतीमा दा पूर रात पे लंदी है शाम तू इमाम है मैं को रसा आज दी रात में यतीमा को नाल ला के किन किन सारा यतीमा दा पूर है मैं यतीमा को नाल ला के किन किन वंजा मैंने पार तो दी नहीं शबीर ठंडा सा भरे ठंडा सा भर के आदे भेड़ मेरा कोई बच गए जे को तेने पार तो देवा मेरा दगल चमके आदे तेने सब कुछ बच गए तेने आप दी हयाती होवे तेने बाकर दी हयाती होवे कुछ नहीं भी बच्चा तो भेड़ दा जे को आज तो बाद अम्मा सनना नहीं कोई मैं तो नस्ल मुकाई में निया शबीरा दे भेड़ सच कुछ ना उस सज्जाद दी पहराती ते कुने बनाए हुसैन दे मेरे दुश्मन बड़े कमीने मेरी नस्ल बचा शबीरा दे मेरी नस्ल बचावे मेरे दुश्मन बड़े कमीने मेरी नस्ल बचावे बेना दी वादा हो गया मेरा कुछ बच्चा जना तेरी नस्ल बचा के मदीने वलसा केड़े केड़े दुख बना केड़ी केड़ी गुरबत बना शबीर हिक सवाल की ते भेड़ हिक की ते शबीर दे भेड़ सलाह करना या जाफर दा सवाल और एक जंग दा हमला दिखा जैसे बचड़े मर वजन और बुढ़ड़े पियो जंगो नहीं तेरे नाल सलाह करनी भेड़ आदि जो मेरे नाल सलाह करने जंग दा हमला जरूर दिखा शबीर दे भेड़ अच्छा पोशाक पुरानी दे ए औखी सतरे शबीर दे पोशाक पुरानी दे भेड़ भेरा दा मुंह चुमे पुरानी पोशाक क्यों मंगदे ओ दर्दी जींदा है जेड़ा ईद वाली दीवार ते कपड़े ओए कोनो तरी नवी पोशाक मंगवावा शबीर दे भेड़ जेदे बचड़े मर वजन पियो नवे पोशाक वाली जेदे बचड़े मर वजन पियो नवी पोशाक नहीं पहनदे पुरानी पोशाक दे तो आज मंगदी रावे शाला ही बच शबीर जलजना दी दीन ते सवार है उमर साहब दे खैमे दे सामने है हुसैन शबीर हकल मारी उमर बहरा मेरे चार गाली सुन हाँ या ना जवाब दे उमर बहर है मेरे मामा दे पहले 9 लाख फौज है तू चुप करा आदे मौला ये 9 लाख फौज चुप करें दिए मेरे जुरत नहीं हुसैन दे तेरे जुरत नहीं तो अकबर दा बाबा फर्द है मैं चुप करावा उमर साहब दादे चुप करा मेरे इमाम ने अंगल उठाई कहरे दी शक्ल जिथों अंगल टुरी ते न उठाई गई जिथ जबाना रुक गईयां जिथ हाथ रुक गए उमर साहब के सामने है आज मौज दे नाल गल करे ने मेरे इमाम दे नहीं मेरे दू गाली सुन हां या ना जवाब दे पहले तो मैं तस्सा डाढा मैं को हिक घुट पानी दा देओ ए आदे लस से बैयत हुसैन दे हिक घुट दे बदले बैयत हां मौला हिक घुट दे बदले बैयत शबीर दे चलो वादा हो गया घुट पानी दा देओ मैं हुसैन थोड़ी बैयत करेंदा इथे अपने फौजियों दो तस्सा हुसैन फिरा मर गए ने बचड़े टुर गए ने
ایک گھوڑ دے بدلے بیعت کریں دے ای فوجاں بھجائیں فوجاں دریا چائیں کچھ دیر تو بعد مشکاں سامنے آئیں مشکاں دے منہ کھولنے تا خالی مشکاں نظر آئیں شبیر دے پاسے دیکھ کے آدھے گل سن بجلی دی ماں نے تیز رفتار گھوڑا تیار کر اودے تے سوار تھی آج تو گھن کے اکے قیامت تائیں دریائے فرات دے کنارے تے بھاج اگر دریا تے کو ہک گھٹ پانی دا جتا چاہ میں کو بطول دا بچڑا نہ آکھے میں کو بطول دا بچڑا نہ آکھے پانی میں حسین دے قبضے چے شبیر گھوڑے تو لتھے نیزے دی انی لئی چشمہ پانی تا نکلے زمینی چو حسین دیا تو ہی پی تلے حیوان ہی پیمن میں حسین شبیر دے جڑی گل کرن آیا ناصر دے سوال بھیڑ دیئے سفارش ایک حملہ کرنے حسین دے میں کمزور ڈاڑھا میں زخمی ہوں میں میدانی چاہنا ہک دے بدلے ہک آوے میدانی آدھے مولا تیرا سوال قبول ہے شبیر ذوالجناح دی دین تے سوار ہے حسین میدانی چاہے ہک دے ہک آمن لگے بطول دا بچڑا موت دے گھاٹ صاف کرن لگے عمر ساتھ نے اعلان کی تے علی دا پترے یک دم حملہ کرو شبیر دا ارادہ نٹھائے حسین دے تھوڑی جے انتظار کر شبیر نو علم چین ایک لحظ میدان کربلاج بیا نامہ میل نخیلہ شبیر نخیلہ تے علم لائے حسین دے عمر ساتھ نقل یاد رکھیں اے ایک علم میدان کربلاج نو جائے میدان نخیلہ تے 9 میل دا سفر ہے میں کربلا دے میدان چتس سے ذوالجناح دیا واقع پیا چینا تو 9 لاکھ کو حکم نے تیری 9 لاکھ فوج آوے اے 9 میل دا سفر اگر ہک تے نہ سپاہیے لیکا پار کر کے ٹپ گیا تو میں کو بطول دا بچڑا ہی نہ آکھیں بہت بڑا حملہ ہے میرے مولا حسین دا اگنی 17 تے ہاں دکھ دے شبیر ایڈا وڈا حملہ کیتے تس سے ذوالجناح دیا واقع چین حسین ایڈا وڈا حملہ کیتے اکبر دے بابے شام دی اتنی فوج بھجی ہے جو کوفہ دے دیوارہ نال لگی ہے شبیر رقابت تانی تیزینی چھوٹا ہے حسین حقل ماری ہے بھائی دے کیوں کھڑ کے لڑو تو سب میرے تھوڑے نقصان کیتے شبیر ہے میرے بچڑے مارے ہوئے میرے بھیرا مارے ہوئے میرے مہمان مارے ہوئے بھجنے کیوں ہو کھڑ کے لڑو اس سب میرے تھوڑے نقصان کی پہلا حملہ دوجا حملے میرے مولا حسین دا دوجا حملہ بزرگاں دی سونے جی سطرے سے بزرگ فرمینے ہیں شبیر دا گھوڑا انہوں بھجے جنہوں اکبر دی لاش ہے پوتر جوان تے پیوئی بڑھڑا پیوئی زندہ تے پوتر دی ہے لاش کوئی اس نگاہ اچھا وین کر کے آدھے رت میں دی ہے لگا تو گئے تریجا حملہ سی نواب کربلا دا بہت بڑا حملہ ہے تریجا میرے مولا حسین دا بہت بڑا حملہ ہے تریجا حملہ شبیر دا گھوڑا انہوں بھجے جنہوں لاش ہے سرکار عباس سی کہ غالی دی پئیے نگاہ ترائے گز زمین تو لاش اٹھی ہے اچھا وین کر کے آدھے مولا آپ تا جنگ کریں دے ودے میں آپ تا جنگ کریں دے ودے میں میرے تے پابندیاں لا دوجا چکر مکمل نہ تھیا دریائے عمان تے ایک پردادارے جہنن حال 4 سالہ بھی تھی بھیرا کچھئی کھڑی اچانک بھیرا ہوندہ دریاچ گئے اچھا وین کر کے دی اممہ برباد ہو گئے ہیں میرا بھیرا دریاچ لگا گئے ماں اچھا وین کر کے دی برباد تا ہو تھی وے جنہ دا وارث کوئی نہ ہوئے میں جو ہونے حقل مرینیاں ایک پتہ نہ جو میرا سردار حسین کربلا آیا ہوئے مدینے تو مو کر کے دی حسین اصغر دا واسطی میرا بچڑا دریاچ لگا گئے عورت آدھی میں واسطہ نیتے تھوڑی جے دیر دے بعد میں نیتے ایک زخمی گھوڑے اتے زخمی سوارے دریا جو لہرہ تے گھوڑا بجے داندے تے حقل مار کے آدھے خضر تے کنی میں آتا میں دے جینے کوئی ماں بچڑے گنر ہو ای مئی دا بچڑا واپس کر میں دے جینے کوئی ماں اپنے بچڑے گنر ہوئے
اپنے بچڑے کو نہ روے ماں دے ہتھاں تے بچڑا ہے ماں پتر کو چمدی ہے شبیر روندا ہے بچی ماں دا منہ ڈالا ہے اما تو تے بچڑے نال پیار کرے گی اے جڑا گھوڑے سوار ہے ولا ولا تینوں دے روندا ہی ہے اور ہتھ بن کے آدھی تو سنو دے کیوں شبیر نہیں واسطے رونا تے کو بچڑا مل گئے میرا اصغر مر گئے میں اپنے اصغر کو رونا میں کو سنجان میں تیرا پیر حسین شبیر میدان چولے تریجا حملہ اس ساتھ روایت نو سن دے میں 70 بھی کرا نہیں آتی مجبوری ہے اپنی گونی ہے ادب نال گزردا دل دکھے تو معافی منگدا اے جڑی اگلی 70 ہے نا سہی تو 70 سنو ہے بسم اللہ دا ثواب ہے قبلہ کلو صاحب عظیم لوگ ہیں اے جو سونی 17 پہلے حوالے کر لے اے انہاں دی 17 سے او فرمایا تریجے حملے تے شبیر دا گھوڑا بجے اچانک حسین دی کان تے ہتھ ہے شبیر ٹھنڈا سا بھر کے آدھے اماں ہے معاف کرائے بھی حسین ہاتھ سجاتا ہے ہاتھ پئی اس نگاہ ٹھنڈا سا بھر کے آدھے اماں ہے حسین ماں اوکھے لے کیوں آئی اونچا ویڑ کر کے آدھے ماں وہاں دی اوکھے اماں دسو کیوں آئے ہو شبیر گل دسنیاں تریجے ٹپے تے نگاہ کرنا اما دیتا پیا نبیوں دی قطار لگی ہوئی ہے ماں دی یہ اگل نسنے ہیں تیری جنگ نہیں دیکھنا ہے تیری نماز دیکھنا ہے نا میرا نمازی بچڑا ماں دا حکم من کے کربلا دی تتی ریت تو رہ بیٹھے اسو کہ اللہ دیکھو میں عدب دی ذاتری دی کیڑی سونی سطر آکیا جو میں کہ ماں دا حکم من کے سطر دے جیو میں امید ہے تو ساؤتنے نور ہو سکے میں کہ ماں دا حکم من کے گھوڑے تو لتھا ہے اور اگلی سطر دے ارادتار تو معافی منسا دل دکھے تو معاف کرائے سیڑ دے ناتے کربلا دے دوار جڑے ہو گواہی دیوائے تمہارے سامنے نقشہ آسی بھائی جان جتھا لتھا ہے وہ تو پٹھا نہیں جتھا پٹھ ہے اتھا دفن نہیں لتھا ہے نہر الکمان دے کنارے تے جتھا آج بھی مسجد امام زمانہ ہے وہ تو کسن آلے جا 1 کلومیٹر تو زیادہ سفر ہے یہ لفظ بھیجن سمجھ نہیں آدھی جیڑا ایڈا زخمی گھوڑے کو لان تو بعد 1 کلومیٹر کا سفر کیوں کیتے حسین بھئی جن شاید ہی واسے کیتا تو بھیڑی دے خیمے آنے سو نہیں تھے شبیر دی سوچ ہے جو 1 دفعہ بھیڑی کو مل گنا اللہ راضی ہونے میں دروازے تے کھڑی انویڑی شبیر آ بیٹھے تک ٹپے تھے اور میں کوشش کرے سا 17 آگلے آنکھیں تین تو سمجھیں دے ہو بڑے دکھیاں 17 تے بڑی آنکھیاں کوشش ہو سی میری جو آنکھی 17 نہ ہوئے جیدی وجہ تو کہیں عددار مومن دا دل دکھے میرا پہلا وین ایسے ہی وعدہ ہو گیا بھائی جان میرا پہلا وین تو بسر تے راتی یاد آیا نا جڑے اتالیاں آنکھیں وعدہ ہو گیا ضرور وصل میرا تالے آگے اللہ دے عرش کو ہلاونا آدھے حسین میں کو سنیار میں شمیرا سید آلے اللہ تیرے تے لعنت کرے میں کو سنیار میں اکبر دا تصابابا شمیرا دے کو ونایا حسین آدھے میں کو سنایا
شبیرہ دے ملت لا میرا نماز دا ٹائم ہو گئے میں کو نماز پڑھن لے شمیرہ دے پڑھ کے نماز حسینہ دے جیوے ملت لئیے پئی ملت لا ڈوٹ بے چھوڑ تری جٹ بے دیوال بھائی شمیرہ دے تے نماز پڑھنی ہے میں ڈوٹ بے کو چھوڑا حسینہ دے میری مجبوری ہے میں نماز دی تیاری کرنی ہے شبیرہ دے میں کرنا ہے تیمم دی مٹی مگنی ہے جے گھینا اڑی ہے میرا پوتر کوئی نہیں میری 4 سالہ دی دی ہے حسینہ دے تینت میں ڈر دیئے ہاتھ میں دی صدینا شبیرہ دے میری دی کو ورنے میدا آخری دے میں اتنی کافی مٹی جا کٹوری میں کوشش تو کرنی ہے جو ادب پڑھا کہیں دے روان واسے میں 7 نہیں آتا دی مٹی جا کٹوری اسے دیکھو میں کیویں سونی 17 آتا تتے ٹبیر دے شبیر بیٹھے ذوالجنا سجے پاسے چکر لائے اپنی زبان چاہتے وعدہ ہو گیا نہ تیرہ ونڈے سا نہ پتھر ونڈے سا بھائی جان علم دی قسمیں 7ویں چکر تے ذوالجنا اچھا وین کر کے آدھے شبیر نو تیر جانی تے تو جان میری مجبوری بڑی ہے حسین آدھے کیلی مجبوری آدھے مولا دیکھ فوجہ جو تیری دی تے کو گلے دی ہوتی ہے جیڑی آدھے بابا گلے دی در دیا لبدا دلایا میرا تصابہ آدھے بابا دی گلے دی ودیا لبدا دلایا جیڑی آدھے پہنو کرا آدھے بابا گلے دی ودیا لبدا دلایا دی مٹی جا کے پیو دے نیڑے بابا مٹی یہی تیمم کر کے نماز پڑھو میرا نمازی بابا ہاتھ بن کے آدھے بابا تیرے نامے دی شریعت مسئلہ ہے مزدور دا پسینہ خشک نہ ہوئے مزدوری پہلے بابا اجرت مندیاں جیڑی مٹی گھے نہیں شبیرہ دے میں کو کربلا دا غریب نہ سملے پترہ گویا نہ سملے جو مرضی آکھی مانگ میں دیوا میں وقت امام آدھے بابا یہ کوئی مجدیہ مٹی دسا میں کوئی گلہ دا سینے دسا میں اللہ جانے تنے بعد کوئی سبڑ دے وے اللہ جانے تنے بعد تم چنگا لگ دے دارا کو چنگا لگ دے اللہ میں نو کر اللہ جانے تیرے بعد کوئی سمڑ دے وے یا نا شبیرہ دے تیرے سمڑ دی جھا بڑا معاف کرائے شبیرہ دے نیڑے تھی آتے جے سمڑ دی جھا بڑا غیرت آلے ہو میری سائن دوئے مئی ولین ہاتھ بن کے آدھیے بابا تیرہ دا کانیاں لبیل شبیرہ دے نیڑے تھی آدھی دے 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 حسائل پہلے تیر جہات پاتے بھی تر تر کے دکھائل شبیر نو جے تیر جہات پاتے بھی وے جیوے تسا بڑی دول آدھیے بابا لکت تیر میری قسمت میں ولی ولی آج کوئی میرا چاچا کوئی میرا بھیرا آج یہ نکر تیر میں ولی ویلی آج کوئی میرا بابا ہوئے میرا چاچا ہوئے کہیں دینا میں حقلہ مارا آگے اللہ دے عرش کو حلاوان آلا آواز سنائے سو نگاہیں بھی نہیں پہ سکتی آواز سنائے سو سائن کہیں دینال گالی پیا کرے لے شبیرہ دے میری دھی احرامیہ دے اوکھیلے کیوں سجے
سیدہ لے دھیاں سدیدیاں نہیں اوکھے لے دھیاں پیا ہوئے اے حرامیہ دے تو ٹرے لے یا میں تورا شبیر اکر ماری اممہ فضا وڈا ظالم میری دی کو چاہ گھنوانی ظلم کرے سی ہر بندے تے واجب میں نے دیکھنا حیرت آلے او فضا سلاوی سکینہ کو چاہ کے ٹری آئی خیمے آلے پاسے فضا دی کانڈے سکینہ دموئے ایک کمینے پہلی ضرب چلائیے سکینہ فضا دے ہاتھ چھڑا لگیے آج یہ دادی میں گلہا میرے بابا دری دوئے آج یہ انہیں چھڑا والا کوئی نہیں اللہ راضی انہیں بچی پہلے ملتا کرے دی رہی ہے قاتل حیاء کیتا ہے بچی اوپر سے دوڑیے جتھا چاچے اپاس دی لاش ہے لاش دے سجے پاسے نالا بیٹھے اچھا وے کر کے آدھیے چاچا بیٹھا سایہ کد قتل کرے دے میں نے پیو پوش میں کمینے ہر ضرب تے تیدا نا چلے اس مت دا جیڑا بندہ جا تک نہیں رو سکا میں دوینے روندہ کرنا آرہ دار دی مکان ہوئے بھائی جانے تا دھی دوینا کوئی بھیڑی وین کی تی یا کوئی نا دروازے تے کھڑیے بھیڑ اچھا وین کر کے آدھیے میں دے ویر دی پاک شرافت دے او کچھ کرے آش میں بی بی آگے ازیل جویر کمانی دینا اور میں دے دیا شہلائے تے کو سمجھ لگے آکیوے بھیڑ دے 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 اتے تھی دل کتیال اے پاک ہے یتیمی دی دعا مکی کار شالا جڑا دنیا تے دنیا دے وارث ہوئے جو دے یتیم کو یتیمی دی پاک بدھر قسمت حسین دی اپنی جڑا سجاد کو پاک بدھر وڑا کوئی اللہ جڑا حسین دے ٹرن تو بعد سجاد کو یتیمی دی پاک کہے بلے